یقیناً سردی دا عالم ہے پیا، سردی دا موسم ہے پیا، تو ذات میں رب العالمین کو راضی کرن دے واسطے، رب دی رضا دے واسطے اس مقام دے اوتے حاضری سے بھائی محمد حسین صاحب دی ایصال ثواب دی محفل دے وچ حاضری سے بھائی محمد نواز صاحب کو حوصلہ دیون دے واسطے، پسماندگان کو حوصلہ دیون دے واسطے اسا اس مقام دے اوتے حاضری سے ہن میں عرض کرنا چاہنا سادے اس مقام دے اوتے حاضر تھیونا کوئی رسم و رواج نہیں، کوئی دنیا داری نہیں، بلکہ سارے آقا، سارے ملجا، سارے مرشد، سارے رہبر دا فرمان عالی شان ہے۔ جب ایک شخص، جب مومن حضور دا غلام دار الفنا تو دار البقا دی طرف روانہ تھیوے، روجے مسلمان دے واسطے لازم ہے اتا ونجے بھی صحیح، اتا حوصلہ بھی دے وے، اودے نال وفا بھی کرے تے اودے واسطے دعا بھی کرے۔ ہاں سبحان اللہ، ماشاءاللہ۔ جنہیں دعا تے وفا دی خاطر آئے بیٹھن صرف وہ بولن سبحان اللہ۔ میں عرض کرنا چاہنا تو ساتھ میں اس مقام دے تے حاضری سے، حاضری دی وجہ کیا ہے کہ رب راضی تھی پوے تے رب دا پاک رسول راضی تھی پوے، ایویں ہی تو ذات میں رب کو راضی کرن دے واسطے یقیناً لکھاں دی تعداد وچ پیسے بھرتے اللہ دے گھر دا حج کریں دے چھے، اللہ دے پاک گھر دے وچ حاضر تھی تے طواف کریں دے چھے، تو ذات میں رب کو راضی کرن دے واسطے اپنے گرم بستر کو چھوڑتے جاڑے دی سردی دے وچ وضو بڑھا دے، نماز تہجد، نماز فجر ادا کریں دے چھے، تو ذات میں رب العالمین کو راضی کرن دے واسطے اپنے کام کار کو چھوڑتے نماز ظہر تے نماز عصر پڑھ دے چھے، تو ذات میں رب العالمین کو راضی کرن دے واسطے یقیناً مغرب و عشاء دے بھی بلندی سعادت حاصل کرے دے چھے۔ وجہ کیا ہے کہ رب راضی تھی پوے، اور تو ذات میں رب العالمین کو راضی کرن دے واسطے رب دے دیتے ہوئے رزق دے وچوں زکات بھی دے دے ہیوے، عشر بھی دے دے ہیوے، فطرانہ بھی دے دے ہیوے، کہ وجہ کیا ہے کہ اور اٹھا رب راضی تھی پوے، رب العالمین کو راضی کرن دے واسطے اسا یقیناً ہر ممکن کوشش کرے دے چھے، لیکن میں فقیر گناہگار خطاکار علماء حق کو گواہ بڑھاتے یوشاکان رسول غلامان مصطفیٰ کو نہ سامنا چاہنا رب اندے راضی تھی دے، نمازہ پڑھ رب راضی تھی سی، روزے رکھ رب راضی تھی سی، زکاة دے رب راضی تھی سی، رٹے کو ملا رب راضی تھی سی، تسے کو پانی پلا رب راضی تھی سی، بھوکے کو روٹی کھوا رب راضی تھی سی، پٹکے ہوئے کو سیدھا راستہ دکھا رب راضی تھی سی۔ لیکن سارے پاک نبی درہ یتیم دی بارگاہ دے وچ جب صحابی رسول نے عرض کیتا یا رسول اللہ یا حبیبی یا حبیب اللہ، میں کو کیویں پتہ لگ سی میں نے اتے رب راضی تھی۔ ہاں سبحان اللہ، اللہ اکبر یا رسول اللہ۔ توجہ فرمائے سو پتہ کیویں لگ سی؟ ہاں سبحان حضور دی اللہ۔ بارگاہ دے وچ ایک شخص عرض کرے دے یا رسول اللہ یا حبیبی یا حبیب اللہ، میں کو کیویں پتہ لگ سی کہ جیڑی میں نماز ادا کیتی ہے میری یہ نماز رب دی بارگاہ وچ قبول ہے۔ سبحان اللہ، جڑے فجر پڑھی بیٹھن چلو ہوا تو بولے سبحان اللہ۔ کیویں پتہ لگ سی کہ بھئی میری جڑی حاضری ہے قبول ہے یا نہیں؟ بل مدینے دے والی نے کیا فرمایا؟ جس نبی دے ذکر دے وچ تو گمسم تھی تے بیٹھے ہوئے نا، تو نبی دی بارگاہ دے وچ ایک نہال یہودی آ گیا ابو جہل دا سکھلایا ہویا، تو سانتا ماشاءاللہ عاشق رسول ہیوے غلام مصطفیٰ ہیوے، تو حضرت میرا دا نانا بھی مسلمان، ہاں سبحان اللہ، ماشاءاللہ۔ مسلمان دے گھر پیدا تھا ہے ایک یہودی کو ابو جہل سکھلایا ہے، وہیں تے حضور دی بارگاہ دے وچ اے وہیں تے دعویٰ کر چا، اے وہیں تے گہل کر انہاں کو دسا چا اگر فلاں درخت تہاڈی بارگاہ دے وچ آوے اور ٹرتے آوے تہاڈی نبوت دی گواہی دے ول میں تو کو اللہ دا رسول بنے سا، اللہ دا نبی بنے سا۔ ہن توجہ فرمائے سو ابو جہل نے ان کو گائیڈ کیتا ہے، ابو جہل نے اودی یقیناً برین واش کیتا ہے، ابو جہل نے ان کو بھیجا ہے پیا، ہن حضور دی کچہری دے وچ آتے عرض کریں دے اے اللہ دے پاک رسول تسا جو اپنے آپ کو رسول آدے ہوئے، اللہ پاک نے تے رسولاں تے پیغمبراں تے نبیاں کو بے شمار معجزات عطا فرمائے، لیکن میں تو کو نبی ہوں ویلے منے سا اگر فلاں درخت تہاڈی بارگاہ دے وچ آوے ٹرتے آوے او تہاڈا کلمہ پڑھے تہاڈی نبوت دی گواہی دے ول میں تو کو نبی بنے سا۔ ہن اللہ دے پاک رسول تا حاضر تے ناظر دے نال واقف ہیں، آپ فرمائندے اے یہودی اے دسا میں سرواواں یا میرا وہیں تے پیغام دے لے؟ ہاں سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ۔ شاید آخر تک آواز نہیں آ رہی۔ ہاں سبحان اللہ، میں سرواواں ہاں یا سبحان میرا اللہ، وہیں تے پیغام دینے۔ پیغام دینے۔ مفسرین فرمائے تھے مختصر عرض کرنا پیر چونکہ ٹائم دے دامن دے وچ اتنی وقت دے دامن وچ اتنی وسعت نہیں، اگر وساخی ہوئے ہاں میلہ ہوئے ہاں
دانت تے ککڑ دی لڑائی بھیڑائی شڑائی ہوئے ہاں وہ ویلے تا کو پتہ نہ لگے گال تھیندی چنگی پئی ہے علامہ صاحب نے گفتگو سونی کی تھی لیکن ٹائم ڈاڈھا لا دیتا ہے صحیح علامہ صاحب کو کیا پتہ اسا تا کم کار والے ہسے ہاں لالا تو سا کم کار والے اسا تا فارغ ہے یہ قسمت دی گال ہے یہ قسمت دی گال ہے لکی رانی دا میلہ ہوے اتھا ٹائم دا پتہ نہیں لگتا ککڑاں دی بھیڑائی ہوے اتھا ٹائم دا پتہ نہیں لگتا ککڑاں دا میلہ ہوے اتھا ٹائم دا پتہ نہیں لگتا اتھا یقیناً کوئی بھی پریشانی ہوے کوئی بھی اس قسم دی محفل ہوے اتھا ٹائم دا پتہ نہیں لگتا لیکن جتھا قرآن پڑھیندا پیا ہوے تے قرآن سن ہاں سبحان اللہ اتھا تو حق ہوتا میں کو بہرحال میں عرض کرنا چاہنا حضور دا غلام تشریف فرمائے ہوئے لاجپال نبی در یتیم دا غلام متوجہ فرمائے تو میں عرض کرنا چاہنا حضور دی بارگاہ دے وچ صحابی نے عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ میں کو کیویں پتہ لگ سی میری یہ عاجزی میری یہ عبادت میری انکساری میری یہ حاضری یقیناً میری یہ نماز رب دی بارگاہ دے وچ قبول ہے والمدینے دے والی فرمائے ہن پے اگر ایک نماز دے بعد دوسرے نماز دے متعلق دل دے وچ تڑپ ہی تانگ ہی تاسی بھی تا سمجھ گئے پہلی حاضری بھی قبول تھی ہاں سبحان اللہ عزیزان گرامی توجہ فرمائے یہ نماز دی سارے اس متعلق یہ فارمولہ کہیں لیتا ہے مدینے دے والی نے رسایا ہے جعفر مزمل نہیں رسیندہ بیٹا میں ہی عرض کرنا چاہنا روزہ رکھیں دے ہی سے نماز ادا کریں دے ہی سے زکاة دیں دے ہی سے اچھا جڑے دیں دے نوحہ دا بولیں چاہ سبحان اللہ اسے تو ساتھ میں عمل صالح دا ارتکاب کریں دے تھے کہ وجہ کیا ہے کہ رب راضی تھی پو سبحان اللہ کہ رب راضی تھی پو وال جاندہ ہوتا رب راضی تھی ویندہ انہاں کو ریوارڈ کیا ملتا ہوں دی دنیا بھی جنت بڑھ میں دی آخرت بھی جنت ہوں دا ٹکا جاندہ ہوتا رب راضی ہوئے ہوں میں آدھے کرنا چاہنا رب العالمین کو راضی کرنے دے بعد سے روزہ نماز حجہ نمازاں زکاتاں دار اہتمام کریں لیکن سارے پاک نبی در یتیم دی بارگاہ دے بچے جو والے سوال کی داگی ہے اے اللہ دے پاک رسول میں کو کی میں پتہ لگ سی میں گناہگار دے ہوتے اللہ پاک راضی ہیں والمدینے دے والی آقا دو عالم شافہ معاشر فرمائے در اے میرا غلام اپنے گھر دے بچے ون دیکھ اگر بزرگ اماں تے ابا راضی ہی بھی وال سمجھ گئے رب بھی راضی ہے تے مدینے دا تاج دا سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ لیکن تو سب میں اسا تک کشے کی تھی ودی ہوں مطاب بھی امی کو دیم نہیں پائے توبہ ہاں صحیح ہے کوئی نمی کا حال تعلیم کرنے دا بیٹھا وہ ابا جس نے نہ دھوپ ڈیٹھی ہے نہ پریشانی ڈیٹھی ہے تو تو میں کو ڈھاکتے چاہتی بندے سارے مستقبل کو سوارن دے واسطے ہر ممکن کوشش کی تھی سی یار آج عمر آلتا ماں پیو دی رضا رب دی رضا سبحان اللہ مکتی مکاگا اگر رب کو راضی کرنا چاہنا ہے تو والا اپنے امی ابے سبحان اللہ عزیزان گرامی حضور امام الانبیاء تاجدار مدینہ دے غلام میرے بھائی جان میرے ویر میرے پیارے دلارے مہربان تشریف فرمائن پہ ٹائم میری کوشش ہو سی بھائی جان بھی گفتگو بھائی جان بھی ذکر خیر فرمائن ٹائم کو دیدھا بیٹھا اجن 12 دے وچوں گھنٹہ پیا ہے گھڑی آدھی ہے لیکن توڑے چہرے آدھن کے 12 تھی یا ہون گھڑی دا مسئلہ ہے اچھا چلو گھڑی نہ رلاؤ چاہ یہ چہرہ دسا دیندہ ہے دل دی کیفیت یہ چہرہ حال دسا دیندہ ہے بندہ خوشحال ہوئے نا دوجے کو دساونا نہیں پوندا بلکہ چہرہ دساون پائے ویندہ ایک ہو سبحان اللہ بندہ مونجھا بیٹھا ہوئے چینا بٹیندہ بیٹھا ہوئے تو بہرحال حضور دے غلام تشریف فرمائے ہوئے میں کو اجن تک نہ ابے جان دی وفات کو آج کم و بیش 15 سال مکمل تھی چکے ابے جان دی وفات دے بعد یقیناً سٹیج دے ہوتے حاضری دی توفیق حاصل تھی ہے میں اجن تک باوسوق ذرائع نال دسینا اجن تک نہ میں کو سپیکر دے نال چمبڑن دا ڈا نہیں آیا بندے چمبڑ ویندے تے میرے کو اجن تک کو سیرا پی تیار کو نہیں دیا جرا میں آساں تے گڑکائی بیسا ہاں یہ کونی کہ میرے کو سیرا پہ میں آسائی میں زبردستی ایک ڈھک پلائی ویسا نہیں والتواری سمجھ ٹھیک ہے نا گال ہی محبت تھی پورا دہاڑا
9 ਤੋਂ ਲਾ ਤੇ 11 ਤੱਕ ਗੁਫ਼ਤਗੂ ਹੋਵੇ لیکن ہوے سنگ تو کوئی فائدہ نہیں اگر ایک لمحے دی گفتگو ہوے لیکن ہوے دل تو ہاں سبحان اللہ ایمان دی ایمان دی سلامتی دے نال بندہ گفتگو کرے تو وہ یقیناً وہ دل دے اوتے دستک دیندا ہے میں عرض کرنا چاہنا جڑی دل دی گفتگو ہے دل تے دستک رہے سبحان اللہ اگر میری گال تواڈے دل دے اوتے اثر کرے دی بیٹی سمجھو میں فقیر بھی دل نال اللہ دا سبحان اللہ سوکھی جی گال ہے یہ فیصلہ تو دا خود کرنا اگر تو دا میں کو سمجھ نہیں آندی بھائی تو ول سمجھو فالٹ ایک طرف نہیں فالٹ دوہے طرف حضور امام الانبیاء تاجدار مدینہ دے غلام تشریف فرمائی میں عرض کرنا چاہنا یقیناً ماں پیو دی رضا رب دی رضا ہے بھائی حضور لاجپال نبی در یتیم دا غلام ایدی اس محفل دے وچ جو میں سبق سناونا چاہنا ہمینا او یقیناً یہ تا چونکہ سلسلہ جاری ہے پیا میں اس حوالے نال چند جملے عرض کی دن میرا دل ہے اسی حوالے نال ایک حدیث مبارکہ بھی پیش کراں سنن ابو داؤد دے وچوں تبل میرا خیال یہ بھی ہے پیا جو میں آیا مبارکہ تلاوت کی تھی اس دی روشنی دے وچ بھی میں چند جملے عرض کراں لیکن چونکہ وقت محدود ہے پیا تواڈے چہرے دسیں دے پین تواڈی طبیعت ساتھ نہیں رہتی بیٹی این وجہ تو میں اپنی گال کو مکمل چاہنا اول میں جناب دے سامنے امام الانبیاء تاجدار مدینہ دے ویر مومنہ دے پیر مرد کلندر فاتح خیبر کل ایمان حضرت علی المرتضی شیر خدا کون علی او علی جنہ دا چہرہ تکن بھی عبادت سبحان اللہ او علی جنہ دا چہرہ تکن بھی عبادت ہے جنہ دا چہرہ دیکھن بھی عبادت ہے حضور پر نور دی زوجہ پاک مومنہ دی ماں حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے والد گرامی کو پوچھنا فرمائیں ہیں پہ اے بابا جان میں نوٹس کیتا ہے جس محفل دے وچ جس کیفیت دے وچ جس مجمع دے وچ جس جگہ دے ہوتے یقینا مختلف لوگ ہوویں اگر وہ محفل دے وچ حضرت علی المرتضی شیر خدا بھی ہوے آپ کامکار کو چھوڑنے دے ہوئے مصروفیات کو گال مہار کو روک رہے دے ہوئے ایویں ٹک ٹکا عبادت ہے انہاں دے چہرے دا بغور نوٹس کین دے ہوئے چہرے دا دیدار کریں دے ہوئے بابا جان اے تے سوچا اے ریزن کیا ہے اے وجہ کیا ہے وال حضرت ابو بکر صدیق او صدیق جڑے جنہاں دی شان بھی بلند ہے جنہاں دا مرتبہ بھی بلند ہے جنہاں دی عظمت بھی بلند ہے جنہاں دے متعلق مدینے دے والی آقا دو عالم شافع محشر رب دی بارگاہ وچ دعا کریں دن اے مولا جنہاں نے میرے اوتے دین اسلام دے اوتے احسانات کی دن میں ساریاں دے احسانات دا بدلہ خود محمد عربی چکا چھوڑے لیکن میرے صدیق دے احسانات اتنے لا تعداد ہیں پہ انہاں دا بدلہ تسا خود رب ہی لا سبحان اللہ ماشاءاللہ حضرت ابو بکر صدیق توجہ فرمائے حضرت ابو بکر صدیق سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ بیٹا میں اللہ دے پاک رسول دا فرمان چاہتا سبحان اللہ میں یہ وقت کو ضائع نہیں کرنا چاہتا اللہ دے پاک رسول دا فرمان میں کو یاد ہے اللہ دے پاک رسول نے فرمایا جی میں روزہ رکھن عبادت ہے نماز پڑھن عبادت ہے یقیناً اللہ دے گھر دا طواف کرن عبادت ہے صفا مروہ دی صحیح کرنا عبادت ہے ہجر اسود دا بوسہ گننا عبادت ہے ریاض و جنت دے وچ حاضری دیون عبادت ہے مسجد نبوی دے وچ نماز پڑھن عبادت ہے یقیناً جی میں گھر دے وچ نماز پڑھن عبادت ہے ایویں ہی آقا دا فرمان عالی شان ہے میرے علی دے چہرے کو تکن بھی سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ حضرت علی المرتضی شیر خدا مولود کعبہ آپ دی اس مہینے دے وچ تشریف آوری سبحان اللہ اس مہینے دے چونکہ یہ آخری عشرہ شروع تھی چکا ہے پیا آخری عشرے دے حوالے نال بھی میں عرض کرے سا معراج شریف دا مہینہ ہے پیا یقیناً 27ویں کو سارے پاک نبی در یتیم شفیع المذنبین فرشاں تو عرشاں دی طرف تشریف فرماتے ہیں کوئی خواب دی صورت نہیں یہ کوئی معروضہ نہیں یہ کوئی اللہ معاف کرے یہ کوئی صرف سوچ نہیں بلکہ یقیناً قرآن گواہ ہے یہ اللہ دے پاک رسول نہیں فرمائے دے پہ میں معراج کی دے بلکہ خود رب فرمائے دے پہ میں اپنے حبیب کو سبحان اللہ ماشاءاللہ توجہ فرمائے سو اللہ دے پاک رسول نے نہیں فرمایا کہ میں معراج تے گیا بلکہ رب فرمائے دے پہن میں اپنے حبیب کو سبحان اللہ ماشاءاللہ امام الانبیاء تاجدار مدینہ دے غلاموں توجہ فرمائے سو میں جناب دے سامنے عرض کرنا چاہنا ہن روزے نماز حجاں نمازاں زکاتاں دی کوشش کریں دے ہوئے ریوارڈ کیا منگ دے ہوئے اے مولا جنت الفردوس عطا فرماویں اے مولا کرم فرماویں لیکن میں فقیر گناہگار خطاکار عرض کرنا چاہنا اگر جنت وچ مننا چاہنے تو بل جنت دے جواناں دے سرداراں دے نال بڑا رکھنی پوسیاں سبحان
سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ اگر اتنا کتنے ملنا ہوئے ہاں میری کہیں دے نال چنگی انڈرسٹینڈنگ نہ ہوئے اتھا تا نہیں وے ویندے آدھے تے یار میری بندی نہیں میری بندی نہیں میرے مزاج نہیں رلتا اتھا جتھا مزاج نہ رلی اتھا ویندا نہیں وے او کو متھے نہیں وے لیندا اون دے واٹو نہیں وے مزاج نہیں رلدا نا والا اگر جنت وچ بننا چاہنا ہاں سبحان اللہ حضور امام الانبیاء تاجدار مدینہ دا غلام تشریف فرمائے ہوئے ول میں اس کیفیت کو پیش کرنا چاہنا شوق بہشت ہے تو وسیلہ تلاش کر ہاں سبحان اللہ شوق بہشت ہے تو وسیلہ تلاش کر آئے گا کام صرف وسیلہ حسین سبحان اللہ شوق بہشت ہے تو وسیلہ تلاش کر آئے گا کام صرف وسیلہ حسین کا نانا کو ماں کو باپ کو بھائی کو دیکھ لو مالک بہشت ہے مالک بہشت کا ہے قبیلہ حسین کا ہاں سبحان اللہ ماں کو دیکھ نانا کو دیکھ بابا سبحان اللہ سبحان اللہ بابا کو دیکھ مالک بہشت کا ہے قبیلہ حسین کا اگر جنت میں بننا چاہنا ہے تو حسین دے قبیلہ امام الانبیاء تاجدار مدینہ دا غلام متوجہ فرمائے سو میں عرض کرنا چاہنا لاجپال نبی در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دے غلامہ دے نال مخاطب آخری 5 منٹاں دی گفتگو چونکہ 5 منٹاں دی گفتگو دے وچ ول پنجتن پاک دے دوجے نگ یقیناً سارے پاک نبی در یتیم دی شان تا دیکھو نبیاں دے سردار ہن پے سارے پاک نبی در یتیم دی ویر دی شان تا دیکھو اولیاء دے سردار ہن پے سارے پاک نبی در یتیم دی پاک صاحبزادی دی شان تا دیکھو جنت دی خواتین دے سردار ہن پہ سارے پاک نبی دے نواسے حضرت امام حسن تے حضرت امام حسین دی شان تے دیکھو جنت جوانہ دے سردار مومنین دے سردار کاملین دے سردار عابدین دے سردار عاشقین دے سردار لاڈپال نبی در یتیم دا غلامو ذرا غور فرمیسو ای تو سادہ میں دنیا دے وے سرداروں کو سریں دے جے جہاں چنگا بینک بیلنس ہوئے جہاں زر تے جائیداد زیادہ ہوئے لیکن اصل سردار تا وہ ہن پہ جنہیں کو سرداری ہٹا دیا ہاں سبحان اللہ سید سردار ہے سید سردار ہے اتنا سید دی شکل کو دیکھتے سید دی کپڑے تے لیرے کو دیکھتے وہ دی کیفیت کو دیکھتے فیصلہ نہ کر سبحان اللہ وہ دی کیفیت کو دیکھتے فیصلہ نہ کر ہاتھ باتیں آدھا بیٹھا سید دی سین کو سلام کریں دا بان تو اللہ پاک وہ تا دلہ دے راہ جان دے نا عزیزان گرامی حضور امام الانبیاء تاجدار مدینہ دے غلامو یقیناً پنجتن پاک دے دوجہ نگ حضرت علی المرتضی شیر خدا دی یقیناً یوم ولادت بھی آپ دی یوم ولادت اسی مہینے دے وچ 13 رجب المرجب کو اللہ دا شیر اللہ دے گھر دے وچ اسد اللہ دا شیر اللہ دے گھر دے وچ آپ دی تشریف آوری تھئیے عزیزان گرامی یقیناً کہیں کو بھی یہ اعزاز حاصل کو نہیں کہ انہاں دی پیدائش اللہ دے گھر دے وچ ہوئے اگر یہ اعزاز کہیں کو حاصل ہے تو سارے مرشد کریم حضرت علی المرتضی شیر خدا سبحان اللہ عزیزان گرامی اسا مرشد تاک باندھے سے مرشد دی تعریف کیا ہے میں فقیر عرض کرنا چاہنا مرشد اوکھو آکھا ویندہ ہے جڑا فرشاں دوتے بہتے عرشاں آلے دے نال گال کرا لے بھی سبحان اللہ جڑا فرشاں دے ہوتے بہتے عرشاں آلے دے نال کنیکٹ کروا دے وے جوڑ دے وے سبحان اللہ اون کو دا مرشد آکھا ویندہ ہے اللہ تعالیٰ سا کو مرشد دی پہچان عطا فرماوے اللہ تعالیٰ حضور پر نور دے صدقے سادے حال تے رحمت و برکت فرمے دے ہوئے اللہ تعالیٰ ساکوں ساری دعا کو بھئی مرحوم و مغفور دے حق دے وچ قبول و منظور فرماوے وما علینا الا البلاغ المبین اللہ تعالیٰ توڑا میرے حامی و ناصر ہوئے وما علینا الا البلاغ المبین دعا